ہائے اللہ میں قربان جاواں حضرت عمر ابن جموع رضی اللہ تعالی عنہ نبی پاک دے قدماں تے گلاں لا دتیاں نے انج کر کے حضور دے رخے ودعا ول ویکھیا عرض کیتی مدینے والے آ میرے دل دی تمنا پوری ہو گئی ہے سونیا میں چاہندا سا نبی پاک دے قدم ہون عمر ابن جموع دی روح نکلدی ہووے اچیاں لمیاں اچیاں لمیاں او لال کھجور